تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرما دینے سنو کائنات دے لوگو دنیا والے ہو، فرمایا جمعرات والے دن تے سوار والے دن آمال آسمان وال چڑھ دینے، آمال آسمان وال جام دینے، تے جدو دو پرا آپس وچ لڑے ہوئے ہومن، دو سکے پرا آپس وچ لڑے ہوئے ہومن، وہ نبی آمال آسمان وال نہیں چڑھ دے، اللہ فرما دینے واپس لے جاؤ جدو تک صلح نہیں کرنگے میں نبیاں نیکیاں قبول نہیں کرانگا۔ کتھے گئیاں تیریاں نمازاں لٹک رہیاں نے زمین و آسمان دے درمیان اندر، کتھے گئیاں تیریاں تہجداں زمین و آسمان دے درمیان اندر لٹک رہیاں نے، کیا تو سکے فرادہ دشمن بنیا اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا درآؤ۔